السلام علیکم۔ کی حال چال ہے ویرو؟ امید کردے سب خیریت نال ہی ہون گے۔ اوہنے کہیا، اک گھمیار نا مٹی دی اک چلم بنا رہیا سی اپنے اوس مشین دے اتے، جیہدے تے اوہ برتن بناندے ہوندے سی۔ تے کول آن کے اوہدی بیگم، اوہدی بیوی پچھدی ہے کہ کی بنا رہے ہو؟ اوہ اگوں گھمیار نے جواب دتا کہ میں چلم بنا رہیا، اج کل بہت اچھا سیزن چل رہیا ایہدا، تے اچھی وک رہی ہے، تے جیہڑا نا میں چلماں تیار کر رہیا۔ اوہدی بیگم نے جواب دتا کہ تسی اج اس طرح کرو کہ چلم نہ بناؤ، تسی اج صراحی بناؤ۔ صراحی بناؤ، کیونکہ گرمی دا سیزن ہے تے اوہ وی اچھی وکے گی، اوہنوں وی لوک خریدن گے، لوکاں دی اک تے پانی پین گے تے دوسرا ایہہ کہ لوکاں دی پیاس مٹ جائے گی ٹھنڈے پانی نال۔ گھمیار دی گل سمجھ دے وچ آئی، اوہنے اوتھوں ہی ڈیزائن جیہڑا سی بدلیا، اپنی سوچ بدلی تے اوہنے صراحی بناونی شروع کرتی۔ کچھ دیر گزری نا تے مٹی نے پچھیا کہ پہلے کی بنا رہیا سی مینوں تے ہن توں کی مینوں بنا رہیا؟ تے گھمیار نے کہیا کہ میری سوچ بدل گئی ہے۔ میں نا پہلے تیرے وچ اگ بھرنا چاہندا سیگا، لیکن ہن میں تیرے وچ پانی بھراں گا، جیہدے نال تیری زندگی، تینوں وی ٹھنڈک ملے گی تے لوکاں نوں وی ٹھنڈک ملے گی۔ تے مٹی اوتھے کہندی ہے کہ تیری سوچ نہیں بدلی۔ سوچ، اوہنے کہیا، میری زندگی بدل گئی ہے تیری سوچ دے نال، کہ پہلے میں اگ نال سڑنا سی، ہن میں پانی نال ٹھنڈیا رہنا۔ تے گھمیار نے جیہڑا سی اوتھے فیر کہیا، اوہنے کہیا کہ واقعی جدوں انسان دی سوچ بدلدی ہے نا، تے زندگی خود بخود بدل جاندی ہے۔ تے سانوں وی ضرورت ہے سوچ بدلن دی، تے زندگی خود بخود بدل جائے گی۔ کوششاں اسی بڑیاں کردے ہاں۔ کوئی بندہ بے ایمانی نال زندگی بدلن دی کوشش کردا، کوئی بندہ چالاکی نال کوشش کردا ہے۔ جنی دیر تک اسی سوچ نہ بدلاں گے، اونی دیر تک ساڈی زندگی نہیں بدلنی۔ ہسدے رہو تے وسدے رہو۔